صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرے عزیز اور ساڈی جماعت دے نامور مبلغ مولانا احمد شعیب خان دا لایا ہویا ایک گلشن اللہ کرے ہمیشہ آباد رہے. خزاں دا موسم اس تے کدی بھی نہ آوے اور بہار دا موسم ہی ہمیشہ واسطے رہے. جنہاں بچیاں نے قرآن پاک اپنے سینیاں چو محفوظ کیتا، اللہ مردے ٹائم تک اس دولت انہاں دے سینیاں چو انہی محفوظ رکھے. مولانا احمد شعیب خان نے خطابتی میدان چو ایک نیا رنگ متعارف کروایا. جس دی وجہ تو وہ واعظ بالقرآن دے لقب نال مشہور ہوئے. قرآن دیاں آیتاں کھول کھول کے لوگاں دے سامنے رکھیاں اور سینکڑوں لوگ انہاں دا واز سن کے راہ راست تے آئے. میں انہاں نوں طالب علمی دے زمانے تو جانتا. میری طالب علمی نہیں، انہاں دی طالب علمی.
وہ بڑے معتدل مزاج خطیب ہے. انہوں دی تقریر جو شدت فتوی بازی کسی دا تمسخر اڑانا مذاق بنانا یہ چیزاں انہوں دی تقریر شامل ہی نہیں. بڑے نرم مزاج ٹھنڈی طبیعت دے عالم دین ہے. اللہ اپنی رحمتاں نال انہاں دی مشکلات نو ختم فرما. ساڈے اتے اللہ نے اتنیاں نعمتاں کیتیاں کہ اگر ساڈے جسم تے اگن والے ایک ایک وال نو اللہ زبان دے دے اور ساری زندگی اساں اللہ دا شکر ادا کریے تو کعبہ دے رب دی قسم ہے کسی ایک نعمت دا وی کما حقہ شکر ادا نہیں ہو سکتا. ماں دے پیٹ چوں جداں باہر نکلے تا ننگے آسے بدن ننگے سروں ننگے پیروں ننگے. اللہ نے بن منگیاں ماں دے پیٹ چو اکھاں والی نعمت کنا والی نعمت زبان والی نعمت ہتھاں والی نعمت پیراں والی نعمت اللہ نے بغیر منگے عطا کر دی. پھر جوں جوں وڈے ہوندے گئے شعور آندا گیا پھر شادی ہوئی پھر بچے ہوئے پھر مکان کوٹھیاں دکاناں فیکٹریاں زیور مال یہ ساریاں نعمتاں اللہ نے ساڈے اتے کیتی ہیں. لیکن یہ جتنیاں شیاں میں گنیاں اے شیاں تا اللہ نے کافراں نوں بھی عطا کیتی بلکہ ساڈے تو زیادہ عطا کیتی. آسٹریلیا دے بندے کدی ویکھے نے انہاں دے قد کاٹھ ویکھو رنگ روپ ویکھو بندہ حیران ہو. جاپان دیاں سڑکاں ویکھو شہر ویکھو انہاں دے باغات ویکھو دولت ویکھو مال ویکھو اے شیاں اللہ نے انہاں نوں بھی دے دتی ہیں. لیکن ایک چیز اللہ نے صرف سن عطا کیتی انہاں نوں محروم کر دیتا. او نویکلی رحمت تے نعمت جڑی اللہ نے سن عطا کیتی او نعمت ہے ایمان والی. ورنہ ساڈی رب نال رشتہ داری کوئی نہیں. انہاں نوں نہیں دتی تے سن عطا کر دیتی سن مومن بنائے. اور اے اتنی وزنی نعمت ہے نا کہ ساری کائنات دیاں دولتاں زیور سونا چاندی زمیناں فصلاں اقتدار عہدے
کعبے دے رب دی قسم ایمان والی نعمت دا مقابلہ نہیں کر سکتا۔ بندے نو اپنے ضمیر دا پتہ ہوندا، جو میرے دل چ نا او من پتہ ہے، تے جو تہاڈے دل چ من اس دا پتہ کوئی نہیں۔ میرے دل چ کے وے اے میں ظاہر کر دینا، دس دینا، اس تو بعد تہاڈے کول پوچھنا بھئی تہاڈے دل چ کے وے۔ اگر کوئی مین آفر کرے، آفر تو انگریز دا لفظ نہیں نکل گیا، پیشکش کرے، من کے کرے پیشکش کرے، ساری دنیا دا اقتدار تو لے لے، پھر من وہ پیشکش کرے دنیا دا زیور بھی لے لے، سونا بھی لے لے، چاندی بھی لے لے، ڈالر بھی، ریال بھی، دولت بھی، زمیناں بھی، باغات بھی، یہ سب کچھ لے لے، میں کیا کرنا؟ کہ تو صرف کلمہ کفر بولنا، ایمان چھوڑنا ہی تے کفر اختیار کرنا ہی، کعبہ دے رب دی قسم ہے میں اس سودے تے راضی کوئی نہیں۔ ہن تساں بولو، اے ویکھ لو ساری دنیا دا سونا اینے، اے جہان مٹھا تے اگلا کہے، کرو کرو فیصلہ ذرا کرو، چھوڑ دے سو ایمان، مال واسطے ایمان چھوڑ دے سو، دولت واسطے، زیور واسطے، سونے واسطے، باغاں واسطے، تو سب تو بھاری نعمت جیڑی ہے وہ ایمان والی نعمت، جیڑی اللہ نے نعمت کیتی تے سن عطا کر دی۔ حضرت موسیٰ علیہ السلام نہیں پوچھے اللہ کو، یا اللہ کوئی ذکر دسیاں جڑا میں تن یاد کراں، اللہ آکھیا پڑھیا کرو لا الہ۔ حضرت موسیٰ علیہ السلام فرمایا اے تا سارے لوگ پڑھ دین، میں تا کوئی نویکلا جیا ذکر چاہنا ہے جڑا تو دسیاں تے میں پڑھا۔ اللہ نے فرمایا ستوں زمیناں تے جو کچھ زمیناں دے وچ تے ستوں آسمان تے جو کچھ آسمانہ دے وچ تے زمین و آسمان دے درمیان جو کچھ ہے، اس نو ترازو دے ایک پلڑے چ رکھیا جائے اور دوے پلڑے چ اس کلمے نو رکھیا جائے، من اپنے جلال دی قسم میرا کلمے والا پلڑا ساری کائنات تو وزنی ہو جائے گا۔ اے معمولی نعمت نہیں جڑی اللہ نے سن عطا کی، ایمان والی۔ کتنیاں پوڑیاں میں تو چڑھا لیاں، حالے تو میں اگے گل کرنی ہے، تو میں تمہید بننی ہے۔ صرف نعمتاں اللہ نے کیتیاں ظاہری جڑی کافراں تے بھی کیتیاں، پھر اللہ نے ایک نعمت ساڈے تے کیتی جڑی کافراں تے نہیں کیتی، او ایمان والی نعمت ہے۔ پھر اللہ نے ایمان والی جڑی نعمت ہے نا، اے پہلیاں امتاں نو بھی دتی، جڑے اپنے اپنے نبی تے ایمان لے، حضرت موسیٰ تے ایمان لے، حضرت عیسیٰ تے ایمان لے آئے، جڑے پہلے نبیاں تے ایمان لے آئے وہ بھی تو مومن ہیں نا، انہوں نے بھی ایمان نصیب ہویا تے سن بھی ایمان نصیب ہویا، بات فرق کے رہ گیا بندیالوی یادہ، فرق کے ہویا کہ دو شیاں اللہ نے سن ایسیاں عطا کیتیاں جیڑیاں پہلی کسی امت نو رب نے عطا نہیں کیتیاں۔ قرآن جیسی کتاب عطا کیتی، محمد جیسا نبی عطا کیتا صلی اللہ علیہ وسلم، صلی اللہ ایو جیا نبی اللہ نے کسی امت نو عطا نہیں کی، اے صرف سن عطا کی۔ کتنا مشفق پیغمبر ہے، کتنا مہربان پیغمبر ہے۔ میرے آقا نے فرمایا، حدیث وچ آیا، اللہ ہر نبی نو
ایک دعا ایو جئی منگن دی اجازت دیندا کہ جدوں بھی وہ دعا منگنی ہی نا وہ رد نہیں ہونی، وہ میں مننی ہے۔ میرے آقا نے فرمایا ہر نبی نے او دعا منگنے جلدی کر لئی، قوم نے جدہ ستایا نا تے ماریا نا تے پیغمبر دے نک وچ دم کر دیتا نا، اس ویلے پیغمبر او دعا منگ لئی، مولا انہاں دا بچہ کچا بھی نہ چھوڑ، انہاں دا تختہ الٹ دے، انہاں من بڑا تنگ کیتا ہے۔ ہر نبی نے او دعا منگنے جلدی کیتی، اسے دنیا چ منگ لئی۔ میرے آقا نے فرمایا من طائف دیاں گلیاں وچ 3 مرتبہ بے ہوش کیتا گیا، میرے جسم تو خون نکل کے جتیاں جم گیا، میں وہ دعا نہیں منگی۔ احد دے میدان وچ میرے چاچے دے جسم دے 12 ٹکڑے کر دیتے گئے، میں وہ دعا نہیں منگی۔ میری بیٹی زینب نو مکے چ نیزہ مار کے اونٹنی تو گرا دیتا گیا، میں وہ دعا نہیں منگی۔ میرے گلے چ رسیاں پائیاں گئیاں، رستے چ کانٹے بچھائے گئے، میں کذاب، مجنون، سائر، شاعر آکھیا گیا، میں وہ دعا نہیں منگی۔ اور میری امت کے گناہگاروں، او دعا میں تہاڈے واسطے سنبھال کے رکھی ہوئی ہے، قیامت والے دہاڑے مقام شفاعت تے تہاڈے واسطے کراں گا۔ جیو جیا نبی سن عطا کیتا، اتنا مشفق تے مہربان پیغمبر اللہ نے کسی امت نو عطا نہیں کی۔ گھروں نکلے نا تو چہرے تے مسکراہٹ، میرا نبی پہلے ہی کتنا سونا آئی، مسکراہٹ نے تے 4 چند لا دے۔ صحابے آکھا یا رسول اللہ بڑے خوش ہو، فرمایا خوش کیوں نہ ہواں، اے ہونے جبریل آیا ہی تے رب دا پیغام لے کے آیا کہ میرے نبی کو ون کے پوچھو 2 شیاں چوں ایک شے قبول کر لے وے، جیڑی مرضی اس قبول کر لے وے۔ پہلی شے تیری ادھی امت بغیر حساب کتاب دے میں جنت بھیج دینا۔ دوئی شے تساں مقام شفاعت نو منظور کر لو، قیامت والے دیہڑے شفاعت واسطے لب کھولو، اگوں میری مرضی، تساں شفاعت کرو امت واسطے۔ تواڈے دل وچ کے آ رہا بے کیڑی گل پسند کرنی چاہیے؟ ادھی امت والی، ادھی امت بے متا وچ کندیاں بھی آندا ہوئے تے میاں علی وچ آندا ہوئے، ساڈی اس بیڑے چ اساں بھی نکل جاویے۔ صحابہ دے ذہن وچ بھی یوں آئی، یا رسول اللہ پھر آپ نے کیا پسند کیا؟ فرمایا فاخترت الشفاعت، میں شفاعت کرن نو منظور کیتا، چن لیا۔ یا رسول اللہ ادھی امت بغیر حساب کتاب دے جنت جا رہی ہے۔ میرے آقا نے فرمایا من رب دیاں رحمتاں تے یقین ہے کہ جدہ میں شفاعت واسطے لب کھولنے نا ادھی تو زیادہ امت اپنے نار رلا کے جنت چلے جانا ہے۔ جیو جا نبی سن دیتا، ایو جا نبی اللہ نے کسی امت نو عطا نہیں کی۔ جڑے تھے غریب لوگ بیٹھے ہو، اللہ تہاڈی غربت دور کر دے، تہاڈی محتاجی اللہ دور کرے۔ او لوگ ہی بیٹھے ہو سن جنہاں کدی قربانی نہیں کیتی، طاقت ہی نہیں، بکرے لین دی طاقت ہی نہیں، گاں چ حصہ پان دی طاقت ہی ہو سن۔ دے وچ تساں سنو ذرا، جنہاں نو طاقت نہیں او ذرا سنو۔ میرے آقا ہر سال 2 دمبے، ترکی دمبے، سنگاں والے، ڈب کھڑبے، صحت مند قربانی کر لیں۔
جدا پہلا دمبا لٹایا نا اس دے گلے تے چھری رکھی نا، میرے نبی نے فرمایا مولا میری طرفوں میں اے قربانی میری طرفوں میں، تے جدا دوا دمبا لٹایا نا اور اس دی گردن تے چھری رکھی، فرمایا مولا اے میری امت دے انہاں غریباں دی طرفوں میں جڑے قربانی کرن دی طاقت نہیں رکھ دے نہیں۔ تساں تا حال دنیا تے آئی بھی نہیں تے تواڈے نبی نے تان اس وقت بھی یاد رکھی۔ کل قیامت والے دیہڑے تو میرے نبی نے امت واسطے بھی شفاعت کرنی ہے تے ساری انسانیت واسطے بھی کر جی۔ اے جڑے اگر دوسرے مسلک دا کوئی بھائی اتھے آیا، دوسرے طبقے دا، دوسرے مسلک دا، سن او سمجھدا بے وہابین گستاخن بے ادبن، شفاعت دی تا گل دور دی، او آدن اے سرے تو نبی نو نہیں مندے۔ چل بھائی اے نبی نو نہیں مندے، نبی دے معجزے نہیں مندے، نبی دی شان نہیں مندے، عظمت نہیں مندے۔ انہوں نے پڑھایا گیا، خطیبہ نے پڑھایا، اے نبی نو اپنا وڈا بھرا آکھ دینے، وہ لوگ کنن نو ہاتھ لاندے توبہ توبہ انہاں وہابیاں دے نیڑے نہیں۔ جتنے تساں بیٹھے ہو تساں حضرت عیسیٰ نو نہیں نہ مندے، شاباش شاباش، کہ مندے ہو؟ عبداللہ، نبی اللہ، کلمت اللہ، روح اللہ، ماں دی گود وچ بولیا، رب نے معجزے عطا کیتے، نبوت عطا کیتی، انجیل جیسی کتاب دیتی، مندے ہو کہ نہیں مندے؟ بولو۔ عیسائی آدن تساں مسلمان حضرت عیسیٰ نو نہیں مندے، ونیو مطمئن کرو، چلو عیسائیوں نو کرو مطمئن۔ عیسائی آدن تساں مسلمان حضرت عیسیٰ نال محبت نہیں کر دے، نہیں کر دے، تساں حضرت عیسیٰ نو نہیں منین دے، کرو مطمئن۔ تساں عیسائی نو آکھیا عبداللہ مندیاں، پھر نبی اللہ مندیاں، پھر صاحب کتاب مندیاں، پھر اللہ دا نبی مندیاں، انہاں دے معجزے مندیاں، اگوں عیسائیہ دا اے مننا نہیں، اللہ دا پتر منو۔ سیدہ بول دے کیوں نہیں؟ کسی دے آکھن نال کی ہوندا؟ وہ تو عیسائی بھی آدھے تو نہیں مندے، مننا اے بے اللہ دا پتر منو۔ اساں دیاں ہر ایک نال محبت اس دے معیار دے مطابق کرو۔ ولی نال ولیاں علی محبت، نبی نال نبی علی محبت، رب نال بولو بولو بولو، رب علی محبت، دھی نال دھی علی محبت، بیوی نال بیوی علی محبت، تے ماں نال ماں علی محبت، تے جے بیوی نال کرے ماں علی محبت تے آکھے میں محبت کر رہے ہیں تے پیار کر رہے ہیں، اس نو محبت آکھے ویسی؟ اور میں لطیفہ سنے نا تقریر ایک بندے دی شادی ہوئی تے شادی دی جڑے ابتدائی دن ہوندے نا اے بڑی محبت نال گزرے، اے چپل کش پیچھے ہوندی، چپ کلش نو میں آکھیا چپل کش، وہ جتے وہ جوتیاں شتیاں چل دیاں تے وہ پھوکنیاں شکڑیاں پھر شوور دے سرے چ پوندیاں، وہ بعد دیاں گل، پہلے بڑی محبت اور پیار۔ 6 مہینے تو بعد بیوی جڑی آئی نا وہ تھوڑی جائی نا ناراض کھچی ہوئی۔ ایک دڑے ڈردیاں شوہر نامدار پوچھیا سرکار تساں کچھ ناراض لگ رہے ہو، ساڈے کول کیڑی غلطی ہوئی ہے؟ اس کہ اچھا تین حالے اپنی غلطی دا ہی پتہ نہیں، ٹھیک اس کیا من خدا دی قسم پتہ نہیں،
کیڑا قصور میں کر بیٹھا؟ وہ آکھن لگی 6 مہینے ہوئے میری شادی نو، ہر روز دکان بند کر کے آنا، سیدھا ماں دے کمرے چ بہنا، ماں دے پیر نہ پینا، اماں کی حال ہے؟ تیری زبان سڑ دیے کہہ دیاڑے میں نے بھی اماں آکھ، اس نو ہر روز اماں آدھا۔ اس آکھیا تین اماں آکھا نا، پتہ نکاح شکاح کوئی نہیں، ہن بیوی نو اماں آکھنا اے محبت ہے؟ اور محبت دا معیار الگ الگ ہے۔ جس نگاہ نال دھی نو ویکھنا نا، اس نگاہ نال ماں نو نہیں ویکھنا، تے جس نظر نال ماں نو ویکھنا نا، اس نظر نال بہن نو نہیں ویکھنا، تے جس نظر نال بیوی نو ویکھنا نا، اس نظر نال کہہ نو بھی نہیں ویکھنا، اس نظر نال کہہ نو بھی نہیں ویکھنا۔ تہاڈی محبت بڑی سونی ہے، ماں والی محبت بیوی نال، ماں والی محبت بہن نال، بیٹی نو بیٹی والی محبت، بہن نو بہن والی محبت، بیوی نو بیوی والی محبت، تے ماں نو ماں والی محبت دی نظر نال ویکھنا، دھی نو دھی سمجھنا، بیوی نو بیوی سمجھنا، ماں نو ماں سمجھنا، بندیال بھی آکھدا ولی نو ولی سمجھنا، تے نبی نو نبی سمجھنا، تے رب نو رب سمجھنا ہے۔ تو رب والی محبت کرینا نبیاں نال، تے سن آدھا بھئی نبی نو نہیں مندے، تے تو رب والی محبت کر رہے ہیں ولیاں نال، رب دی محبت دا معیار الگ ہے۔ جے بیوی نو ماں اکھیوے نا تا نکاح نہیں رہندا، بیوی نو ماں اکھیوے نا تا نکاح نہیں رہندا، تے ولیاں تے نبیاں نو رب اکھیوے تا ایمان نہیں رہندا۔ ایمان تو بندہ ہاتھ دھو باندا ہے۔ ساڈے متعلق تو دسیا گیا بے شفاعت نہیں مندے، جی زبان ہے جو آندا وہ ساڈے متعلق آکھی جا، کسی زبان ایسا بند بھی نہیں کر سکتے، ہر کوئی آزاد ہے۔ اساں تاں چاروں طرفوں کنڈیاں دے اندر ہاں، ادو بھی کنڈے، ادو بھی کنڈے، ادو بھی کنڈے، ادو بھی کنڈے، ادو فتوے، ادو فتوے، ادو فتوے، ادو فتوے، اساں کنڈیاں دے وچ گلاب دے پھول دی طرح مسکرا رہے ہیں، ساڈے کان تے جوں بھی کدی نہیں رہی۔ نبی پاک نو لوگاں کذاب نہیں آکھیا، نہیں آکھیا۔ ویکھا میں معاویہ مسجد سرگودے اپنی مسجد تو باہر سڑک تے آواں تے کوئی من آکھے بندیالوی کذاب، میری ذہنی اذیت دا اندازہ لا سکتے ہو؟ میری تکلیف دا اندازہ لا سکتے ہو؟ کوئی من جھوٹا آکھے میرے جیسے لوگاں نال اے پوری دھرتی بھر جائے، خدا دی قسم ہے آمنہ دے لال دے پیراں تلے جڑا ریت دا ذرہ لگدا ہی نا، اس دے بھی کروڑ میں حصے دا مقابلہ نہیں ہو سکتا۔ میری کی حیثیت ہے؟ تے من کوئی کذاب آکھے تے من کتنی تکلیف ہوئے گی؟ اتھے کذاب کس نو آکھیا جا رہی؟ ایک جملہ آکھاں سمجھ سو کہ بھینس کے آگے بین بجانا ہو جیسے، تھوڑا جا ہاتھ شاتھ کھولو، سنو بھی صحیح تے سمجھو بھی صحیح۔ کوئی من کذاب آکھے جس دی نبی اکرم دے مقابلے چ ایک ذرہ برابر بھی نسبت نہیں، تا من کتنی تکلیف ہونی ہے؟ اتھے کذاب اس ہستی نو آکھیا جا رہا ہے
جس دا منن والا بھی صدیق اکبر کہلاتا ہے، جس دا منن والا صدیق اکبر ہے، جس دے منن والے نو قرآن ادا اولئک هم الصادقون، وہ سارے سچے ہیں، ان میں کوئی جھوٹا نہیں ہے۔ جس دے منن والے نو قرآن آکھے اولئک هم المتقون، اس نو آکھیا گیا ہے کذاب ہے۔ کسی کے کہنے سے کیا ہوتا ہے؟ آکھدے رہن لوگ میرے نبی نو کذاب آکھیا، ساحر آکھیا، مجنون آکھیا مجنون، بات شاعر آکھیا شاعر، شعر و شاعری کردا ہے۔ اے قرآن شعر و شاعری ہے۔ اللہ نو جواب دینا پہ گیا والشعراء یتبعہم الغاوون، پاگلو میرے نبی کو شاعر کہتے ہو؟ شاعروں کے پیچھے تو گمراہ لوگ چلتے ہیں، میرے نبی کے پیچھے تو ابو بکر و عمر جیسے لوگ چلتے ہیں، شاعر کہتے ہو؟ شاعر جو کہتے ہیں وہ کرتے نہیں، اور میرا نبی کہتا کم ہے کر کے زیادہ دکھاتا ہے، میرے نبی کو شاعر کہتے ہو؟ اگر دوسرے مسلک دا کوئی میرا بھائی عزیز دوست بزرگ آیا جی آیا نو، کوئی فتویٰ نہیں، کوئی تضحیق نہیں، کوئی تحقیر نہیں، او میری گل نو سنے، میں اتھوں کر رہا گل، او بھی دل دے کنن نال سنے۔ میرے نبی نے قیامت والے دہاڑے ایک شفاعت نہیں کرنی، دو شفاعتاں کرنیاں نے۔ کتنیاں؟ ایک شفاعت کبریٰ، دوئی شفاعت صغریٰ۔ کبریٰ کہندے واسطے ساری انسانیت واسطے، یہودی وچ، عیسائی وچ، ہندو وچ، سکھ وچ، مجوسی، مکے دے مشرک، مدینے دے منافق، مرزائی، میرے نبی دے خاکے بنان والے، او وچ میرے نبی نو گالاں کڈن والے، او وچ سب دے حق وچ میرے نبی نے شفیع بننا ہے۔ او شفاعت کے ہونی ہے؟ بس اتنی ہونی ہے، مولا خلقت بڑی تنگ ہے، حساب کتاب بعد بھی تا شروع کرنی، ذرا اے ساریاں واسطے اس دہاڑے پتہ چلے گا کہ میرا نبی صحیح معنیٰ دے اندر محسن انسانیت ہے، پوری انسانیت دا محسن ہے میرا نبی۔ دو نعمتاں سن ایسیاں دتیاں جیڑیاں پہلی کسی امت نو نہیں دتیاں، جیو جیا نبی سن دتا، ایسا مشفق تے مہربان نبی اللہ نے ساڈے تو پہلے کسی امت نو عطا نہیں کیتا، تے جیڑی کتاب قرآن دی شکل وچ سن دتی نا، ایسی کتاب بھی اللہ نے پہلی امتوں وچ کسی نبی نو عطا نہیں کی۔ ساریاں کتاباں بدل گئی ہیں، تحریف ہو گئی، کٹ وٹ ہو گئی، انہوں دے علماء نے مطلب دیاں گلاں داخل کیتیاں تے جڑیاں خلاف پوندیاں نو کر دتیاں، تے قرآن اج بھی انہی ہی ہے جنہیں پہلے دہاڑے جبریل میرے نبی تے لے کے اترے آئے، یہ محفوظ ہے، اس سے کوئی تغیر، تبدل، کٹ وٹ، تحریف نہیں ہو سکتی۔ کیوں؟ وجہ تورات ہو گئی، انجیل ہو گئی، قرآن نہیں ہو سکتی۔ تورات کہندی کتاب ہے، کہیں بھیجی آئی، لے کے کون آیا؟ اتری کہندے اتے، سچی کتاب ہے، نبی اتے اتر رہی ہے، وہ بدل گئی، تے قرآن آج بھی انہی ہی ہے۔ کیوں؟ وجہ یہ ہے کہ جلے پہلیاں کتاباں اللہ نبی نو عطا کردہ ہائی، نبی نو عطا کردہ ہائی، تو اللہ تعالی اس امت نو آکھدہ ہائی
کتاب سنبھالو، حفاظت بھی آپ پہ کرنی جے۔ میں کتاب دے دیتی ہے، حفاظت بھی تساں آپ کرنی ہے۔ تے جلے قرآن اتاریا تو فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اس کے اتارنے والے بھی ہم ہیں اور اس کی حفاظت کرنے والے بھی ہم ہیں۔ کنیے وقت حفاظت کی تھی؟ کاغذاں دے اتے، گتیاں تے، مسلمان بچیاں دے سینے چ محفوظ کر دیتا، سینے دے اندر۔ یہ بھی قرآن دا معجزہ ہے۔ ساڈے استاد ہیں حضرت نیلوی رحمت اللہ، 6 سال دی عمر وچ قرآن دے حافظ ہوئے۔ کتنی عمر؟ 6 سال دا بچہ صحیح بولی نہیں بولدا، توتلا ہوندا۔ 6 سال دی عمر وچ پورا قرآن حفظ کر۔ ساڈے سرگودے نال ایک پنڈ ہے، اتھے بچیاں دا مدرسہ ہے۔ میں پچھلے سال اتھے گیا دستار تے چادر پوشی تے، اتھے انہاں اعلان کیتا بھئی فلانی بچی نے 29 دہاڑیاں وچ قرآن حفظ کیتا۔ معجزہ ہے نا، 29 دہاڑیاں وچ قرآن اپنے سینے وچ محفوظ کر لینا۔ کنیے محفوظ کیتا ہے؟ پھر رمضان المبارک آیا، امام صاحب محراب وچ سامے پچھو کھلوتا، مجال غلط پڑھ کے اگاں نکلے۔ اچھا ایک گل دسو، ایک شہر وچ عالم ہوویں، شیخ الحدیث ہوویں، شیخ التفسیر ہوویں، مفتی ہوویں، پیر ہوویں، ولی ہوویں، لوگ ہاتھ چومیندے ہوویں، گوڈیاں نو ہاتھ لیندے ہوویں، بڑی عزت ہووے، وقار ہووے اس عالم دا۔ او عالم مسیت والے نو آکھے نا اس سال تراویاں میں سنانیاں، لوگ آکھے جی سبحان اللہ، ساڈی قسمت تواڈے جہا بندہ تراویاں سنائے۔ پچھوں سامے کھلو گیا 15 سال دا بچہ، جس دے کپڑے صحیح نہیں، ٹوپی بھی سر تے صحیح نہیں، حیثیت بھی اس دی کوئی نہیں، نمازی اس نو جان دے نہیں۔ حضرت صاحب اگوں او پچھو سن رہا، حضرت صاحب نو لگا مغالتا تے کداؤں دے کداؤں ونج لگے۔ پچھو جڑا 15 سال دا بچہ ہے، سوچیا ایڈا وڈا عالم تے میں حقیر جہا بندہ، جان دیو جان دیو، اے نمازی میرے گلے پے جاسن بے تو غلطی کرنا استاداں دی، جان دیو، جان دیندا۔ کس طرح حفاظت کا انتظام کیتا؟ پتہ نہیں تھے، میں پہلے لطیفہ سنایا، میرے نال پڑھدا ہوندا حافظ اختر حسین، فارسی اس میرے نال پڑھی، فوت ہو گیا، اللہ اس دی مغفرت فرمائے۔ وہ حافظ بنیا نا تے پہلی میری بنیا سامے تے پہل جڑا ہوندا نا، ہوندا بڑا اوکھا، پھر تو بندے نو عادت ہو جاندی۔ اے جداں ہوں تو سائیکل سکھدا ہی کوئی نہیں، تے ساڈے زمانے سائیکل ہی ہوندا ہی، تے میرے سائیکل سکھان والا استاد ہوندا ہی نا، وہ آدھا ہی پیڈلاں والے پاسے نہیں ویکھنا، سیدھا اگوں ویکھنا۔ وہ پہلے ٹیک لائی رکھیندا ہی، وہ تو چھوڑ دیندا ہی، وہ جلے چھڑیندا ہی تو بندہ سمجھدا ہی نہ میں آسماناں تے ہاں نہ میں زمین تے۔ اس ویلے نہ بریک دا پتہ ہوندا ہی، پھر جلے عادت بن گئی کوئی پتہ نہیں۔ شروع بندہ ڈرائیور بنے نا تو بڑے مزے کا خیز گلاں ہوندیاں، کدی بتی بلدی پئی ہے تو دروازہ بند کر کے باہر نکل، اس نو پتہ ہی نہیں کہ میں بتی بھی لائٹ بھی بند کر، گیئر دی جاتے بریک تے بریک دی جاتے، یہ شروع چ وہ پہلی میری بڑیا نا سامے تے جڑے بندہ حافظ صاحب سنا رہے ہیں انہوں نے لگا مغالتا۔ ہوں حافظ اختر نو پتہ نہیں بے کنیے غلطی دسنی، بے میں اس نو پچھا لے جانا 2-3 ایتا پچھوں، تاکہ پچھوں پڑھدا آوے تے چاہی لے ونجے، یہ نہ چاہ سکیا وہ دس دے ساں، یہ ہوں پتہ نہیں۔
اجلے غلطی کیتی نا اس حافظ اختر حسین پچھوں آدھا انج تا نہیں انج تا نہیں میں آکھیا ونجن حافظ اختر حسین بھی نہیں دیتا باہیں پتہ ہے اس تے باہیں جیو جی کتاب سن دیتی نا ایو جی کتاب اللہ نے کسی امت نو عطا نہیں کیتی بندیالوی دیے گل علماء بھی نوٹ کرن طلبہ بھی نوٹ کریں تو ہن بھی میں سمجھا لینا قرآن میرے نبی دا سب تو وڈا معجزہ ہے کوئی معجزہ بھی اللہ میرے نبی نو نہ دیندا نا بے شمار معجزے دیتے کوئی معجزہ بھی اللہ نہ دیندا نا میرے نبی دی صداقت واسطے اکو قرآن والا معجزہ کافی یہ بڑا معجزہ ہے کہندی زبان چوں نکلن لگ گیا نہیں اللہ نے تو بھیج دیتا بات اتنے دنیا تے کون سناون لگ گیا دنیا تے سنایا اس نے جڑا کسی سکول نہیں گیا کسی مدرسے دا منہ نہیں ویکھیا کسی مکتب وچ نہیں گیا قلم دبا تختی نو نپیا ہی نہیں اپنا نا لکھنا نہیں جاندا نہ پڑھنا نہیں جاندا امیے کسی مدرسے نہیں گیا اس دی زبان چوں ایک کلام نکلن لگا جس نے عرب دے خطیباں نو متکلمین نو شعراء نو زبان دان لوگاں نو چیلنج کر دیتا فاتو بسورۃ من مثلہ تم کہتے ہو نبی خود بناتا ہے یہ تو پڑھا ہوا نہیں ہے تم تو پڑھے ہوئے ہو اس جیسی ایک صورت بنا کے فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا صدقے جاواں واہ میرے مولا اگر تم ایسا نہ کر سکو اور ہرگز ایسا نہیں کر سکو دنیا کفر دے سر تے اس چیلنج والی تلوار لٹک رہی ہے اور انشاءاللہ قیامت دی صبح تک لٹکتی رہے گی کوئی اس کا جواب دے وے لے آوے اس جیسی ایک صورت بنا کے فساد بلاغت کلام دی ندرت مضامین دا ربا تعلق لبید جڑا شاعر ہے نا لبید اے عرب دا قومی شاعر آئی جنہیں ساڈے علامہ اقبال صاحب لبید اس دا نائی لبید قومی شاعر اس نے ایمان قبول کر لیا جلے ایمان قبول کیتا نا شعر آکھنے چھوڑ دیتے اس صبح شعر نہیں آکھے اے شاعر لوگ جڑے ہوندے نا اے چھڑے نے شعر آکھنے اے تا کسی بندے نو نپ جان تو اس نہیں چھڑے دے جیتے اپنی پورا دیوان نہ سنا لے میں اے خدا دا صلاحیت ہے وابی ہے اللہ دی عطا ہے تے لبید قومی شاعر جڑے علماء بیٹھے تے طلبہ بیٹھے تساں تا عربی سمجھ دیو تے میں عربی چو لفظ پڑھنے تا تساں اگر سمجھنا تا سبحان اللہ آکھنا تے جو تو سبحان اللہ نہ آکھیا نا تو میں سمجھا بھی تو نہیں آندا ترجمہ اتنا سوکھا ترجمہ بھی تو نہیں آندا تے لوگاں نو اسا نہیں آنا علماء نو آنا لبید دے شاگرد نہ آکھیا استاد جی ایمان قبول کرن تو بعد شعر آکھنے چھوڑ دیتے نے سن اپنے علم تو محروم کیتا نے لبید نے آکھیا آباد القرآن آباد القرآن قرآن کے بعد بھی کوئی شعر کہنے کی گنجائش رہ گئی ہے اتنی فصیح کتاب ہے سب تو بڑا معجزہ میرے نبی دا زور نال بولو تو میں جان چھوڑا لگا سب تو بڑا معجزہ میرے نبی دا قرآن بندیالوی جیڑی انوکھی جئی گل کرنا چاہندا نا او ایویں سارے نبیاں دے معجزے عملی میرے آقا دا قرآن اللہ معجزہ علمی سارے دے عملی میرے نبی دا علمی تساں جٹ تک سو یہ علمی تے عملی کے فرق ہے علمی تے عملی بندے عالوی آکھدا عمل موت دے ٹائم ختم ہو جاندا
عمل موت دے ٹائم جلے بندہ مر گیا عمل کرنا کوئی نیکی کرنی عمل موت دے ٹائم ختم ہو جاندہ علم کسی دے مرن نال ختم نہیں ہوندا باقی رہندا شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ دنیا تو چلے گئے 45 سال ہو گئے انہوں نے فوت ہویاں انہاں کو جس نے علم پڑھیا تفسیر پڑھی وہ بندیالوی دی شکل اج بھی موجود سبحان اللہ یہ جڑے قاری تے حافظ پڑھنے بچے حافظ بن گئے قاری صاحب دنیا تو رخصت ہو گئے وہ بچے اگو وت پڑھاون لگ گئے انہاں دے وت اگو شاگرد آئے عمل موت دے ٹائم ختم ہو جاندہ علم کسی دے مرن نال ختم نہیں ہوندا باقی رہندا کسی نے تفسیر لکھی علم باقی ہے حضرت تھانوی رحمت اللہ علیہ دنیا تو چلے گئے تفسیر بیان القرآن باقی حضرت مولانا شبیر احمد عثمانی دنیا تو چلے گئے تفسیر عثمانی باقی ہے مولانا عبد الماجد دریابادی ٹر گئے تفسیر ماجدی باقی ہے شیخ القرآن مولانا غلام اللہ خان ٹر گئے تفسیر جواہر القرآن باقی ہے علم باقی رہندا کسی دے مرن نال ختم نہیں ہوندا یہ میری گل حالے بھی سمجھ نہیں آئی تب بندیالوی نو سمجھان دا بڑا ڈھنگ ہے میں ہور آسان کر دینا حضرت سلیمان دا تخت ہن ہوا چ نہیں اڑدا ہے جدا اڑدا ہے حضرت سلیمان چلے گئے معجزہ بھی چلا گیا حضرت موسیٰ دی سوٹی ہن سپ نہیں بندی آئی جدا بندی آئی حضرت موسیٰ چلے گئے معجزہ بھی چلا گیا حضرت عیسیٰ ہن مادر زاد نابینا نو بینا نہیں کر دے ہیں جدا کر دے ہیں آسمانہ تے ٹر گئے معجزہ بھی چلا گیا سارے نبیاں دے معجزے عملی آئین عملی نبی دنیا تو ٹر گیا معجزہ بھی ٹر گیا میرے نبی دا قرآن والا معجزہ علمی آئی میرا نبی دنیا تو ٹر گیا معجزہ قیامت دی صبح تک باقی میرے نبی دا سب تو بڑا معجزہ جڑا ہے اوکے ہے قرآن اے نعمت اللہ نے صرف سن عطا کی فرشتے اللہ نو آکھیا علامہ ابن کثیر لے کے آئے اس روایت نو اودی سند نو جید قرار دیتا فرشتیاں رب نو آکھیا یا اللہ سانوی قرآن پڑھن دی اجازت دے میں اگوں اللہ آکھیا اے قرآن پڑھنا پڑھانا تا امت محمدیہ دا شرف ہے ہاں تو شوق ہے نا تو میرے کو اجازت لے کے زمین تے ٹر جایا کرو اس امت دا کوئی آدمی قرآن دی تلاوت کر رہا ہوئے نا تو ساؤ سن لیا کرو میں تو سنن دا ثواب عطا ایسی چیز اللہ نے ایسی نعمت اللہ نے صرف اس امت نو عطا قرآن نال جڑو جڑے بزرگ ہو تو سمی قرآن نال جڑو اے توڑے قریب جڑے دورے تفسیر ہیں انہیں شامل ہو پڑھو قرآن اللہ دا پڑھو بشرطے کے دورے تفسیر ہوئے دورے تفسیری دورے نال دوڑ نہ ہوئے دورہ ہوئے کوئی سمجھایا جائے ایتاں دا مفہوم ربط جڑو اس نال جڑے طالب علم بیٹھے ہونے تھے تے جڑے علماء بیٹھے ہو تو سنو تمہارا دل خوش ہو جائے میرے آقا ایک دارے خوش ہو کہ حضرت ابو ہریرہ نو آدن ابو ہریرہ مانگ مجھ سے کیا مانگتا ہے میں رب دے اگے درخواست کرا مانگ مجھ سے کیا مانگتا ہے ابو ہریرہ نو بھوک دی وجہ تے غشی تاری ہو جاندی آئی پتہ تو ان درویش نے کہ منگیا میرے نبی نے ایڈی پیشکش کی تھی اس کیا اوسنی یا رسول اللہ
مین کوئی نصیحت کر دے منگیا تے کہ منگے یا رسول اللہ من کوئی نصیحت کر دیو میرے آقا نے فرمایا تعلم القرآن وعلم الناس ساری زندگی قرآن پڑھدا رہے تے ساری زندگی قرآن پڑھیندا رہے ساری زندگی قرآن دا علم حاصل کردا رہے تے ساری زندگی قرآن دا علم ونڈ لوگاں دے اگے قرآن دا علم جڑا نا ایک کدی مکمل نہیں ہوندا کوئی بندہ سمجھدا نا میں مفسر ہاں تے بڑا نا خدا دی قسم اے مضامین دا ایک سمندر ٹھاٹھا مار رہا اس دے اندر چھپے ہوئے لولو مرجان ہیرے جواہرات جدہ بندہ ہوتا لائے نا نویں تو نویں موتی کٹ کے باہر لیا اے دا علم کدی ختم نہیں ہوتا تعلم القرآن وعلم الناس قرآن کا علم حاصل کرتا رہے اور لوگوں کو قرآن کی تعلیم دیتا رہے اگلی گل سنو اساں بڑے عظیم لوگ ہاں جڑے اساں قرآن پڑھتے پڑھاندے رہندے ہیں نا اساں بڑے عظیم لوگ ہاں لوگ سن حقیر سمجھن کدی نہیں گھبرانا اگو سنو میرے آقا نے فرمایا ابو ہریرہ ساری زندگی قرآن پڑھتا رہے اور پڑھاتا رہے اگر اس حالت میں تیری موت واقع ہو جائے تو تیرے دفن کے دن سے لے کر قیامت کی صبح تک 70,000 فرشتے روزانہ تیری قبر پہ رب کی رحمت اور مغفرت لے کر اترتے رہے اس قرآن دی تعلیم دی اتنی قدر ہے اللہ نے 2 نعمتاں سن ایسیاں عطا کی تھی جڑے ساڈے تو پہلے کسی امت نو اللہ نے عطا نہیں کی تھی قرآن جیسی کتاب عطا کی تھی محمد جیسا نبی عطا کی اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین